پونم واجب الاحترام سامعین کرام، اللہ تعالیٰ دے فضل اور دی مہربانی نال اسی رمضان المبارک دے آخری عشرے داخل ہو گئے۔ ایک دن وہ بھی گزر رہا۔ ماہ مبارک دے بارے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دے فرزند امام علی ابن الحسین زین العابدین اپنی ایک دعا فرماؤں دے جدو گزرن دا وقت آؤں۔ یقین جانو انہاں شاہ دی قدر انہاں نوں ہی ہے جنہاں دے دلاں چ اللہ دی محبت ہے کہ جدو یہ لمحے گزر جاندے اور سال پورا دن نہیں نصیب ہوندے، مومن ادوں ہی بے چین ہوندا جویں پانی تو بغیر مچھلی ہے۔ وہ بے دین لوگ جنہاں نے نہ روزے رکھے، نہ نمازاں پڑھیاں، نہ انہاں نوں رمضان دی کوئی قدر ہے، انہاں نیچے دن مصیبت دے گزر جان، جنی چھٹی اُنی چنگی گل ہے۔ عید والے دن شراباں پیے تے بدماشیاں کریے، مگر اللہ دے نیک بندے انہاں گھڑیاں نوں نہیں بھول سکدے جنہاں تے انہاں نوں توفیق نصیب ہوندی ہے اللہ تعالیٰ دی یاد دی۔ وہ یہ سمجھدے ہے بے زندگی دے اندر اصل گھڑیاں وہی ہے۔ اس سلسلے میں تہاڈی خدمت ایک واقعہ پہلا بیان کر دیا کہ مغلیہ دور ایک وزیر اعظم پہلا برے عملاں چ رہا، پھر ایک نیک آدمی صحبت نصیب ہوئی، حضرت مجدد ثانی رحمۃ اللہ علیہ دے بچے خواجہ محمد معصوم رحمۃ اللہ علیہ کو بیٹھنے لگ پیا، توبہ کر لی، نیک ہو گیا۔ کسی نے پوچھا بے شائستہ خان تیری عمر کنی؟ انہیں آخیا 4 سال۔ کہنے لگے ٹھٹھے کردا تو بڑھا ہویا، تو کہنا 4 سال۔ انہیں آخیا نہیں، پہلی ضائع عمر اصل چاہیے جڑی 4 سال مینوں نصیب ہوئی۔ اوقات ہم بود کے در یاد بسر شد، میرے پراؤ بھینوں ساری زندگی دے وہی وقت جڑے نا تو وہی گھڑیاں انہاں نوں ہی صحیح عمر گننا چاہیے جے اللہ دی یاد ہوئی، وہ رسول دی یاد ہوئی، محبوب دی یاد جڑے دن گزر گئے اصل اوقات تو باقی ہم بے حاصلی و بے خردی بود، باقی ساری زندگی چو ککھ پلے نہیں پیا بلکہ ضائع گئی، برباد۔